اگلی مقالہ نگار محترم حیدر زمان حیدر صاحب احمد آباد تو آئے اسنی مہمان مجھ سارے مجھے تو تحریر تنقید تحقیق نہ تعلق رکھنے میں انہوں نے گزشتہ جی زندگی بحیثیت لائبریرین گزری محکمہ تعلیم انہیں مجھ ساری کتاباں اس حوالے نال ہنکو زبان لکھیاں جس نے تحقیق تنقید ہے ادب ہے انہیں سب تو الگ جڑا وصف ہے انہیں سفر نامہ حج ہے جڑا انہیں ہنکو زبان نے پہلی واری اس مبارک سفر نے آئے تو لکھا ہے میری گزارش ہے جناب حیدر زمان حیدر صاحب تو جو آج نے مقالہ پیش کرن جناب حیدر زمان حیدر صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مقالہ تے کافی لمبا ہے وہ اسے پیش نہیں کیتا جا سکتا صرف چند گلاں تسن دے سامنے پیش کرسا میرے مقالے دا عنوان دو شاعر ہن ایک سائیں احمد علی پشوری تے ایک اسے اندے ہزارے دے سائیں غلام دین ہزاروی ان کو زبان دیے خود کشتنی جیے کہ اسا اے جے دو بڑے شاعر نصیب ہوئے جنہاں بے سائیں احمد علی پشوری ہے تے ہزارے بے سائیں غلام دین ہزاروی ہے جنہاں دا مزار اتھے نواں شہر وچ تے انہاں دوہاں نے ان کو زبان اتنے الفاظ دیتے ہیں تے اتنا استعمال کیتا ہے کہ ان کو زبان کسی بھی اور زبان دا مقابلہ کرنے میں قابل ہو سکتی انہاں دی انفرادیت اے وے کہ سائی نے اپنی شاعری جڑی ہے وہ عرفی وچ کیتی ہے لیکن سائی غلام دین ہزاروی نے اپنی شاعری چار بیتے دی صنف پہ کیتی ہے دوہاں دی ہیت الگ الگ ہے دوہاں دے ایک چیز قدر مشترک ہے کہ دوئے صوفی شاعر ہن تے دوہاں دا کلام جڑا ہے وے وہ سب تو زیادہ مقبول ہویا ہے سائیں دا کلام پشور دے علاقے وچ تو بعد پنڈی دے علاقے وچ بھی تے اس تو بعد پنجاب تک اور ہندوستانی پنجاب تک بھی مشہور رہا سائیں دا نام کہندے ویلے بڑے ادب تے احترام نال اس کانفرنس بھی انہاں دا جڑی تصویر پیش کیتی گئی ہے اسی طرح سائیں غلام دین ہزاروی دی بھی خیالی تصویر بڑھائی جا سکتی ہے تے میں وقت دی کمی دی وجہ نال صرف انہاں دے نمونے دے طور تے دو دو چار چار شعر پیش کرساں ایویں مقالہ کافی لمبا ہوئے نا دے دے سائیں احمد علی دئیے کرفی ہے کام اصل دے نال نہ لکھ فیض کریے کدے نہیں مشکور و ممنون ہوندا کم اصل دے نال لکھ فیض کریے کدے نہیں مشکور ممنون ہوندا نیک آدمی نیک نو دیکھ کے تے خوشی نال پھول کے دونوں دون ہوندا شیر سوچیاں شاعر دا دم جائے سوچاں وچ کتنا خوش و خون ہوندا سایاں اس پاگل دا کوئی نہیں علاج جس نو حسن کرنے جس نو حسد کرنے دا جنون ہوندا تے فرمانے کہ ہیں عقلاں نے مغز پھیر دین دین وزن دار مضمون دے شیر میرے طاقت کی ہے پیر پٹیکاں دی آ کے سامنے ہون دلیر میرے جرت کدوں کسی مجول دیے مصرے کرے آ کے زیر زیر میرے سائیاں نرم رقیب دی ٹھال ہوتے وزن شیر میرے شمشیر میرے سائیں نے اپنے الگ رنگ محفوظ رکھیا انہاں دی شاعری پشور بچ اس لہجے پہ پڑھی جاندی تے اٹکو پار جا کے جس لے پنڈی کو لوگا ہوندی ہے تے اس لہجے پہ پڑھی جاندی انہاں دا کم جڑا ہے وے او پہلے تے شاعری لکھی دی کرے نہیں آئی لیکن اس تو بعد کچھ کتاباں بہت ساریاں چھپ چکیاں ہن انہاں دی ایک لسٹ اس مقالے میں موجود ہے جڑی تسی دیکھ کے سو تے او تقوی تے قناعت تے قائل ہے ایک جگہ وہ آختن کے تے تقوا کناک بس آپ دیے اور طلب کوئی دنیا دون دی نہیں نہ ہوائے سکا دلی مغز اندر نہ دل وچ رس کارون دی نہیں ایسا روز مقدر دا پہنچ جاندا ہے تے کچھ لوڑ مکران دی افسون دی نہیں لکھیا آزر نہیں کم و پیش ہوندا کچھ پرواہ سائیں افلاطون دی نہیں جڑا آدمی اتنا خودار ہوئے اسا کسی دی کے پرواہ ہے
اس تو بعد سائی غلام دین ہزاری میں مختصر گل بات کرسا یہاں اتنے کدے تفصیل چاہی دی ہوئے تو میری کتاب سوداگر اس بازار کا پڑھی جا سکتی جیسا انعام بھی مل چکے ان کو زبان دے صوفی شاعر سائیں غلام دین ہزاروی قلعہ نواں شہر بچ دفن ہن تے 1854 میں پیدا ہوئے تے 1936 بچ وہ اس دنیا تو چلے گئے انہوں نے چار بیتے بچ اپنی شاعری کیتی ہے انہوں دا خطاب خدا نال محبت خدا دے رسول صلی اللہ علیہ وسلم نال محبت تے خدا دے مخلوق تے اس دے بندیاں نال محبت اللہ دے بندیاں نال اے لوگ محبت کرنے والے لوگ اے تے او میں جس وقت کتاب لکھی تے بشیر حیدر شاہ صاحب جڑے اساں دے اس وقت ہیڈ ماسٹر ہوں گے جدو اسی پڑھنے ہیں اپنے بعد دے انہاں میں خط لکھیا اور آخیا کہ انہاں شاعراں دے کلام آ تساں چھاپ کے اس امی شاعر دے کلام پڑھ کے انجو پتہ لگتا ہے کہ یہ آواز ہی کچھ ہو رہے اور بہت ہی مزہ آ رہا ہے اور انہوں دے چار بیتے بچ دو چیزاں بہت ضروری ہیں ایک تے اکانی چار بیتے ہیں جس بچ خدا اور رسول دی تعریف ہے اور دوسرے او چار بیتے ہیں کہ جنہاں بچ مجازی رنگ ہے تو فرمانن کے سچا پاک پروردگار اللہ توں ہی اول آخر باطن زار اللہ توں ہی توں بسم اللہ الرحمن تے پاک رحیم بھی توں لا الہ الا اللہ اسم قدیم بھی توں تیرے اسم کے ہی ہزار خود حکیم بھی توں تے تیرا نائے رب ستار اللہ توں ہی توں اول آخر باطن زار اللہ توں ہی توں کینٹی بج گئی ہے تو میرے بھی جانے کا وقت آ گیا کہ ایک شعر ہے انہوں کا کہ جان جان تمہیں قربان ماریا چشمہ دی کٹار تلوار کیتا ہی بے حال بینم وس دس ونجے دیدار گلزار بلے مشال جان جان تمہیں قربان زخمی کر چھوڑے ہی دلبر مکر عشق دے تیر تو چلاویں زوراور سرگر کیتا ہی فقیر اپنے اس یار تے کریں میر دی ایک نظر بے زر دسیں تصویر میں اکثر تو ویسا مارا ہے بشر لکھی تقدیر ٹکا تو رکھ کے سٹی برمن دے وشکار چمکار حسن کمال دینم وسط دس ونجے دیدار گلزار بلے مشال اے دوئے شاعر ہنکو دا سرمایہ نے تے انہاں دی شاعری نے ہنکو زبان تے ثقافتاں بہت متاثر کیتا ہے شکریہ